سونیاں چالاں والیا پیاریاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر اے حضرت حلیمہ دی محبت ہے جو نبی علیہ السلام نے چڑھے جوانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی کالی کملی اوڑ کے اپنا مکھڑا لکایا کر سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر خود سونے نو سرما پاوے نالے اے فرماوے ماں زاغ دے نینا والیا نہ اینا سرما پایا کر سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر سونا اے من مونا اے چن وی تیرا کھڑونا اے شہر رمضان الذی انزل فیہ القرآن ہدی للناس وبینات من الہدی والفرقان۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسط حضرات ذی وقار اللہ رب العزت دا نہایت ہی فضل و کرم ہے، اودی توفیق خاص نل اج جس مقام تے جمع ہوئے ہاں۔ دعا کرو اللہ تعالی میرا اور تساں ساریاں دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اے باہرلے پاسے جڑا سپیکر رکھیا ہے سارے بندے سائڈ تے ہو کے بیٹھے جے دے سامنے نہ بیٹھو تاکہ اندر آواز آئے۔ ادھر والا سپیکر کسی وجہ تو کو خراب ہو گیا ہے، اس واسطے دے سامنے نہ بیٹھو تاکہ اندر آواز مکمل آ سکے۔ حضرات ذی وقار آئندہ خطبہ جمعہ جڑا آ رہا ہے ممکن ہے کہ وہ رمضان المبارک دا پہلا خطبہ جمعہ ہوئے، تو رمضان المبارک دی آمد ہے، نیکیاں دا موسم بہار جڑا ہے وہ بالکل قریب آ چکیا ہے۔ تو اسے غرض و غایت دے تحت آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر انشاءاللہ الرحمن رمضان المبارک دی عظمت اور رمضان المبارک دی فضیلت دے حوالے دے نال گفتگو کرن دا ارادہ ہے۔
اور نال نال یہ بھی ذکر کرن دا ارادہ ہے کہ رمضان المبارک دے اندر سانو کیڑے کیڑے کام کرنے چاہیے، کیونکہ یہ چند دن نے، ایک کوئی مہینہ ہے رمضان المبارک دا، اللہ تعالیٰ نے اے دے اندر بڑیاں رحمتاں، بڑیاں برکتاں اور بڑیاں فضیلتاں اللہ نے مومنہ واسطے رکھ چھوڑیاں ہیں۔ تو آئیے ذرا اس مہینے دی عظمت اور اس مہینے دی شان دے حوالے دے نال اپنے اپنے دل و دماغ اندر اس مہینے دی قدر نو بٹھا لو اور اے دی عظمت نو اچھی طرح جان لو۔ جویں جویں اسی اللہ دے دین تو دور ہوندے جا رہے ہاں، اوویں اوویں ساڈے دل وچوں نیکیاں دا قدر تے نیکیاں دی اہمیت بھی ختم ہوندی جا رہی۔ اے میری ہوش دیاں ہی گلاں نے کہ رمضان المبارک دے آن تو پہلا ایک مہینہ پہلے ہی رونقاں شروع ہو جاندیاں۔ لوگ کہندے یار رمضان دا مہینہ آ رہا ہے، کوئی بینر بنوا رہا ہے، کوئی کیلنڈر چھپوا رہا ہے، کوئی سحریاں دے تمام دیاں کوششاں دے اندر، کوئی افطاریاں دے اندر لوگ پہلے تو تیاریاں کرن لگ جاندے، ہن تے کوئی ڈر دا نا ہی نہیں لیندا۔ بے روزے رکھنے نے خرے کیویں رکھنے، کئیاں بندیاں دے سر چ پانی پی گیا ہے بھی رمضان آ رہا ہے، ایڈے اوکھے روزے، ایڈا لمبا 15 گھنٹے دا روزہ کی بنے گا؟ اور جدو رکھنا ہے بس پھر رکھنا ہے۔ جس مالک دی خاطر رکھنا ہے وہ مالک صبر بھی آپ ہی عطا کرے گا۔ ڈرن دی تے گھبران دی لوڑ کا دی، پریشانی والی گل کا دی؟ دعا کرو اللہ تعالیٰ اس مہمان دی عزت اور قدر کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ اکبر اللہ۔ تو سب تو پہلا اس مہینے دی فضیلت جڑی ہے او دے تے غور کرو کہ اس مہینے دی فضیلت کیا ہے۔ خالق کائنات نے اپنی پاک کتاب قرآن پاک اندر اس مہینے دا تعارف بڑے چنگے انداز نال کروایا ہے۔ ذرا توجہ نال تعارف نو سمجھ لینا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نو او دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے گا تساں دے پیر و مرشد جناب محمد آقا دا نامہ وے درود محبت نال پیار نال ذوق نال شوق نال پڑھی دے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر دے سینہ پاک دے نادل خون والا اللہ با قرآن بیان کر دے، فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن ہدی للناس وبینات من الہدی والفرقان فمن شہد منکم الشہر فلیصم ومن کان مریضا او علی سفر فعدۃ من ایام اخر یرید اللہ بکم اليسر ولا یرید بکم العسر ولتکملوا العدۃ ولتکبروا اللہ علی ما ہداکم۔ اللہ اکبر۔ اللہ توجہ کرنا، دراؤ
رمضان المبارک دا تعارف رب دا قرآن کرواریے اللہ فرماتے نے شہر رمضان الذی انزل فیہ القرآن فرمایا کائنات دے لوگو کیڑا مہینہ ہے رمضان المبارک دا کیڑا مہینہ ہے رمضان المبارک دا فرمایا انزل فیہ القرآن اللہ تعالیٰ نے اے اندر قرآن پاک نو نازل کیتا ہے خالق کائنات نے اس مہینے دی اندر ویسے تے برکتاں اے دیاں فضیلتاں ہور بھی بڑیاں نے مگر ایک فضیلت اے بھی ہے اللہ تعالیٰ نے اندر قرآن پاک نو نازل فرمایا ہے خالق کائنات نے اس مہینے دی اندر رحمتاں تے برکتاں والے قرآن نو نازل فرمایا ہے او کائنات دے لوگو رمضان دی فضیلت تے اے ہے کہ اے اندر قرآن نازل ہویا ہے تے قرآن دی فضیلت کیا ہے قرآن دی فضیلت دے فرمایا انا نحن نزلنا الذکر وإنا له لحافظون فرمایا کائنات دے لوگو رمضان دی فضیلت وے کہ اے دے وچ قرآن نازل ہویا ہے تے قرآن دی فضیلت وے کہ نو نازل کرن والا رحمان ہے اینو نازل کرن والا رحمان ہے ایدیاں حفاظتاں کرن والا رحمان ہے اللہ اکبر قرآن خدا دی قدرت دا کیسا انمول خزانہ ہے قرآن خدا دی قدرت دا کیسا انمول خزانہ ہے ہویا نازل کملی والے تے وہ جو نبیاں بیچ یگانا ہے وہ جبریل قرآن لیام دریا جبریل قرآن لیام دریا غاراں بچ آ کے پڑھاں دریا اوے غاراں بچ آ کے پڑھاں دریا میں پڑھیا نہیں کہ پیغمبر میں پڑھیا نہیں کہ پیغمبر اور رب کہندا اے پڑھیا جانا ہے قرآن خدا دی قدرت دا کیسا انمول خزانہ ہے اللہ اکبر اللہ فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان اللہ اکبر اللہ حضرات زی وقار قرآن نازل ہویا کیڑے مہینے اندر رمضان المبارک دے مہینے دے اندر لہذا قرآن بھی عظمت والا تے بولو رمضان بھی عظمت والا اللہ اکبر کی فرمایا یہ پہلی فضیلت رمضان دی کہ رمضان دے وچ قرآن آئے یہ پہلی فضیلت تے دوجی فضیلت کیڑی ہے اللہ اکبر اللہ فرماتے ہیں شہر رمضان الذی انزل فیہ القرآن تے دوسری فضیلت کی ہے فرمایا ھدی للناس فرمایا کائنات دے لوگو رمضان دی فضیلت ہے کہ قرآن بھی ہدایت تے رمضان بھی ہدایت قرآن بھی ہدایت والا تے بولو رمضان بھی ہدایت والا کی مانا وہ جڑا رب دے قرآن دا دلوں ہو کے احترام کرے وہ بھی ہدایت پا جاندا ہے تے رب دے قرآن دا احترام کیے
चुम चुम अखा न लाना नहीं नहीं, हर वेले सीने न लाई रखना नहीं नहीं, पढ़ना कदी भी ना, तिलावत कदी ना करनी, बस सीने न ला करके फिरदे रहना, चुमदे ही रहना, चुमदे ही रहना। ये कुरान पाक ठीक है, इज्जत भी कुरान पाक दी, मगर कमा हक हो कुरान दा एहतराम क्या है? कुरान दा एहतराम वे के कुरान पढ़िया जाए, कुरान समझिया जाए, कुरान पाक उत्ते अमल किया जाए। ये जे कुरान पाक दा एहतराम, जदों कुरान दा इंज एहतराम करांगे ते कुरान दा एहतराम सानू हिदायत ले जाएगा। ते रमजान दा एहतराम क्या है? रमजान दा एहतराम ये नहीं पहले कैलेंडर छपवा के रख ले, कह दिता जी 4 जुमेरातां ते अफ्तारियां मैं करवावांगा, सहरियां मैं करवावांगा। आप रोजा एक भी नहीं रखदा, ते कहंदा जी मैं रखदा नहीं, मैं रखवांदा पिया वां। चंगा भला हो के जिहड़ा रोजा नहीं रखदा वो बंदा गुनाहगार है, वो बंदा कबीरा गुनाह करदा है। रमजान दा एहतराम है नहीं, बंदा आखे रमजान आ गया, रमजान आ गया, एवें रौला पाई रखे ते रोजा रखे कोई ना। हजरात जी वकार रमजान दा एहतराम नहीं, रमजान दा एहतराम है बेके रोजा भी रखो, शहरी दा भी एहतमाम करो, खाने ते पीने दा भी एहतमाम करो। अल्लाह अकबर रात नू कयाम दा भी एहतमाम फरमाओ, अल्लाह अकबर इतकाफ दा भी एहतमाम फरमाओ। एक है रमजानुल मुबारक दा एहतराम, इनू कहंदे ने रमजानुल मुबारक दा कदर ते रमजान दा एहतराम। अल्लाह अकबर अल्लाह। एक बंदा रमजान दा कहंदा मैं बड़ा कदर करना, बड़ा कदर करना, जनाब कुरान दी तिलावत भी नहीं करदा, वो तराबियां दा भी तमाम नहीं करदा, वो रोजियां दा तमाम भी नहीं करदा, वो जनाब नेकोकारां ते चंगियां कम्मां दा भी तेरा जनाब तमाम नहीं करदा। फिर वो कवे जनाब मैं बड़ा एहतराम करना वा रमजान दा। ये कोई नहीं एहतराम, रमजान दा एहतराम ओ ही करेगा जिहड़ा रोजा रख के विखाएगा, ते जिहड़ा कनातां दे पिछे लुक लुक के खावे, जिहड़ा जनाब इधर उधर छुप छुप के खांदा फिरे, बिस्कुट जोबी च पाई फिरे कि जदों कोई ना वेखे उदों कढ के मैं खा लवांगा, ते कवे जी मैं बड़ा एहतराम कर रहा रमजान दा। नहीं नहीं, ये कोई एहतराम नहीं रमजान दा, ये कोई कदर नहीं रमजानुल मुबारक दी। अल्लाह अकबर अल्लाह। तवज्जो करना, खबरात तेजी वकार गौर करना, डराओ। मोमिन रमजान दा एहतराम करदा, कौन भाई मोमिन करदा कि नहीं करदा? बल्कि मोमिन नूं ते चाह चढ़ जांदे ने, रमजान दे महीने च मोमिन नूं ते खुशियां लग जांदियां ने। अल्लाह अकबर अल्लाह। मोमिन बड़ी कदर करदा रमजानुल मुबारक दी। अल्लाह अकबर अल्लाह वाला कहंदा ओ मोमिनो रमजान का माहे मुबारक आ गया। एक दूसरे नूं मुबारकां दे रहे ने मोमिन, और कहंदे कि ने मोमिनो रमजान का माहे मुबारक आ गया, मोमिनो रमजान का माहे मुबारक आ गया। मिट गई तारीकियां और नूर छा गया, मोमिनो रमजान का माहे मुबारक आ गया। खबरदार आसियो होशियार हो जाओ, गुनहगारों सुन लो, खबरदार आसियो होशियार हो जाओ, रोजादार मोमिनो तैयार हो जाओ, रोजादार मोमिनो तैयार हो जाओ कि नेकियों का मौसम बहार आ गया, मोमिनो रमजान का माहे मुबारक आ गया। अल्लाह अकबर अल्लाह। अल्लाह फरमाते ने हुदल्लिन्नास, फरमा कायनात दे लोगो रमजान हिदायत है। बोलो रमजान, रमजान हिदायत है। मेरा दिल कहंदा है जेड़ा बंदा सच्चे दिल नाल, सच्चे दिल नाल रमजानुल मुबारक दा एहतराम करदा है, अल्लाह नू हिदायत दे छड़दा है, अल्लाह नू तरक्कियां ते इज़्ज़तां कर देंदा है। ये रमजान दी दूसरी फजीलत है कि रमजान राहे हिदायत है।
تے پہلی فضیلت ہے کہ رمضان چ قرآن نازل ہویا ہے، تے تیسری فضیلت کیڑی ہے؟ اللہ اکبر میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے نازل ہونے والا قرآن ہے۔ خالق کائنات فرماتے نے فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الہدی والفرقان۔ اے جے تیسری فضیلت رمضان دی، اللہ فرماتے نے کائنات دے لوگو رمضان دا مہینہ فرقان ہے، قرآن بھی فرقان ہے تے رمضان بھی فرقان ہے۔ فرقان دا معنی کی ہے؟ فرمایا قرآن بھی فرق کر دے تے رمضان بھی فرق کردا ہے، چنگے تے برے دی پہچان کرواندا تے قرآن کرواندا ہے، مومن تے کافر دا فرق دسدا تے قرآن دسدا ہے، اے میں چنگے تے برے دی پہچان کرواندا تے رمضان کرواندا ہے، مومن تے کافر دا فرق دسدا تے جناب کو رمضان دسدا ہے۔ اللہ اکبر اللہ، اے ویکھیا جے رمضان دے نزدیک بڑے بڑے فرق نکل آن گے، بڑے بڑے صوفی بڑیاں بڑیاں تسبیحاں پھیرن والے کناتاں دے پیچھے ہوٹلاں دے پیچھے چاہ چار دے نظر آن گے، روٹیاں پاڑ دے نظر آن گے، کھوتیاں دی طرح کھاندے نظر آن گے، درندیاں دی طرح کھاندے نظر آن گے، اونج کہن گے جی اسی اہل ایمان ہاں۔ اوے اہل ایمان تسی کیویں ہو؟ روزہ تسی رکھ کے تیار نہیں۔ کئی مولوی روزہ نہیں رکھ دے، مولوی اونج جناب پورے علاقے نو سر دتی پھردے نے، پورے علاقے دے ٹھیکیدار دین دے بنے پھردے نے تے روزہ نہیں رکھ دے، خاص کر جمعے والے دن تے روزے دے قریب بھی نہیں جاندے، کہندے جی جمعہ پڑھانے اور لوکاں نو روزہ دسو، آپ تسی روزہ رکھو نا، تسی کادے مولوی ہو، تانوں کادا پتہ ہے دین دا؟ رمضان فرق کرن والا ہے۔ اے ویکھیا جے رمضان آئے گا چنگیاں تے بریاں دا فرق ہو جائے گا، مومن تے کافر دا فرق ہو جائے گا، رب والے تے شیطان والے دا فرق ہو جائے گا۔ جڑا رب والا ہوئے گا وہ کہے گا 15 گھنٹیاں دا روزہ 24 گھنٹیاں دا ہووے، میں تاں رکھ کے وکھاواں، میرے رب دا آرڈر ہووے میں پورا کر کے وکھاواں۔ تے جڑا دوجا ہے وہ بھلا کی کہے گا لو جی روزی رکھیے کہ روزہ رکھیے، جے روزی کمانے ہاں پھر روزہ نہیں رکھیا جاندا، تے جے روزہ رکھنے ہاں پھر روزی نہیں کمائی جاندی۔ اللہ اکبر، میں بیمار ہاں جی، میرا میدا خراب ہے، میری طبیعت ٹھیک نہیں رہندی، مینوں گھبراہٹ ہون لگ پیندی ہے، میں روزہ نہیں رکھ سکدا۔ اللہ جے انجی کرنا ہے تے پھر تو کہیں جنت لب جائے، جے تو روزہ نہیں رکھنا تے جنت نہیں تینوں ٹھوٹھ لبے گا۔ پھر تینوں کادی جنت لبنی ہے جے تو روزہ ہی نہیں رکھنا؟ تو دلیلاں کرنیاں روزی رکھاں کہندے نے بندے۔ میں ایک دن ماری پتنا جڑا کول دریا ہے 2 سال پہلے دی بات، اسی گزرے رمضان دے مہینے، ایک بدبخت کمینہ روزیاں دے مہینے دے اندر امروداں دی انہیں جناب پھڑی جی لائیے، نالے جناب ویچدا پیا ہے، نالے خود کھاندا پیا ہے، ویچدا بھی پیا تے خود بھی کھا رہا ہے، 2 جڑے نال بندے کھڑے نے وہ بھی کھا رہے ہیں۔ اسی گڈی تے گزرے، ربو اتھے بریک لگ گئی، میرے کو رہا نہ گیا، میں پھر بول پیا۔ دل چمان ہوئے، سینے چمان ہوئے تے بندہ چپ رہے ہو ہی نہیں سکتا۔ اللہ میں آکھیا ہوئے ظالمہ، روزہ تو آپ بھی نہیں رکھیا، چلو تو امرود بیچدا تے منیا بھی تو دیہڑی لگا رہے ہیں، تو مزدور ہیں، آدھے پیسے کما رہے ہیں، تے نالے تو آپ کھادی جانا ہے، نالے لوکاں نو کھوائی جانا ہے۔ کیا تینوں رمضان دی قدر دا پتہ نہیں؟ کیا تینوں پتہ نہیں نبی پاک نے فرمایا جڑا رمضان دے مہینے چ روزہ نہ رکھے وہ لعنتی ہے۔ تسی یقین جانو سچی گل ہے، وہ کہندا جی میں لعنتی چنگا ہوں، اے اس بدبخت دے منہ دی گل سی، کہندا جی میں لعنتی چنگا۔ میں آکھا میں پھر انہوں کی آکھاں پھر پرا اللہ میں ہے بھی تیرے ورگا کمینہ بندہ جڑا نبی پاک دی لعنت خود اپنے اتے لوے،
یہ تو بدبخت کیڑا ہو سکتا ہے؟ رمضان فرقان ہے، بولو رمضان فرقان ہے، بڑیاں بڑیاں دا فرق کر دے گا۔ سٹیجاں تے کھلو کے بڑکا مارن والے بھی جناب نیوں ہوئے ہوندے نے، ادو جناب پتہ لگدا ہے یہ جناب لک لک کے کھاندے پہ ہوندے نے۔ اے رمضان فرق کرے گا، ویکھیا جے ہونے آئے گا نا اور 2-4 دناں نو رمضان فرق کرن والا رمضان دا مہینہ دے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا دراؤ، خالق کائنات دا قرآن بیان کر دے۔ اللہ فرماتے نے شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الہدی والفرقان۔ اے رمضان دیاں 3 فضیلتاں نے۔ پہلی فضیلت کہ دے وچ کی نازل ہویا ہے؟ قرآن پاک۔ دوسری فضیلت کہ اے ہدایت ہے۔ تیسری فضیلت رمضان فرقان ہے۔ اللہ اکبر، اے دیاں فضیلتاں نے۔ اور ذرا اے سن لو کہ رمضان چ اسی کرنا کی ہے، کیڑا کم کرنا ہے۔ ویسے تے مسلمان جنی ٹھگی ٹھوری رمضان چلاندے نے باقی دنوں چلاندے ہی نہیں، کیونکہ کاروبار زیادہ چل جاندہ ہے۔ اگے عید قریب ہوندی ہے، لوکاں کپڑے بھی خریدنے نے، کپڑے والا کپڑا کھچ کے تے کپڑا بدا کے بے ایمانی کر رہا ہے، تے فروٹ والا جناب تیل لا لا کے کھجوراں نو ویچ رہا ہے۔ یہ سارے گندے کم رمضان چ کیتے جاندے نے۔ نہیں، رمضان دے وچ کرنا کی ہے، کرنا والا کم کیڑا ہے؟ میں تانوں اے دسن لگا ہن، ذرا توجہ کرنا، غور کرنا۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات ذی وقار رمضان المبارک دے مہینے دے اندر کرن والے کیڑے کیڑے کم نے؟ سب تو پہلا کم جڑا رمضان اندر کرنا ہے وہ روزہ رکھنا ہے۔ کی کرنا ہے؟ روزہ رکھنا ہے۔ اللہ اکبر، اللہ سحری ٹائم اٹھنا ہے اور اٹھ کر کے رب دی رضا دی خاطر کھانا کھانا ہے، اور پھر کھا کر کے پھر سارا دن بھوکیاں گزارنے۔ اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ اکبر، اللہ فرمایا اے ایمان والو، اللہ کی کہہ رہے ہیں اے ایمان والو، فرمایا اے ایمان دا دعویٰ کرنے والو، کتب علیکم الصیام، فرمایا اللہ تعالیٰ نے تواڈے تے روزے فرض کر دیتے نے۔ کنہ تے فرض کیتے نے؟ ایماندار تے، کنہ تے؟ ایماندار۔ اے ہن جڑا روزہ نہ رکھے انہوں پوچھنا جا کے بیلیا تو مومن ہے کہ کافر ہے؟ جے وہ کہے مومن تے پھر انہیں پوچھنا بھی تو روزہ کیوں نہیں رکھیا؟ کیونکہ امامدار تا روزہ رکھ دے، ہر امامدار روزہ دار ہے۔ تے جڑا امامدار ہوئے روزہ رکھ دے تے جڑا روزہ نہیں رکھ دا رب دا قرآن انہوں مومن مندا نہیں مندا، اے سارے بے ایمان پھر دے نے۔ جڑے بیر آپا تا گلاں کرنے ہیں سیدھیاں سیدھیاں، کیونکہ ڈر ڈر کسے دا کوئی نہیں۔ یہ 2 عذر نے، 2 عذر، جڑا بندہ مریض ہوئے یا جڑا بندہ مسافر ہوئے، بس اس تو علاوہ کسے نو چھٹی نہیں۔ تے مریض کمیں دا؟ ایسا مریض کہ جیدی طبیعت اس قدر خراب ہو چکی ہے کہ انج لگتا ہے کہ اے ٹھیک ہو ہی نہیں سکتا، یا وہ بیمار ہے اور او دیو بیماری جندر اضافہ ہونے دا خطرہ ہے، ایسی صورت جندر روزہ چھوڑ سکتا ہے۔ اور مسافر بندہ جنہیں کو لمبا دور دا سفر کرنا ہے وہ روزہ چھوڑ سکتا ہے۔ اللہ تے جدا ویسے ہی کام ہے، ایک ڈرائیور ایویں ہی جناب دلیلہ کڈی پھر لو جی اسی سفر کرنے ہیں، تہاڈا تے کام ہے، تسی تے رہندے 24 گھنٹوں سفر مسافر تو مراد او مسافر ہے جڑا جناب سفر تے لاہور وال گیا پھر آ گیا۔ ویسے ہن اسی روزانہ سفر کرنے ہیں، اسی کہیے جیسی مسافر اسی روزہ ہی نہیں رکھنا، نہیں نہیں،
تے قرآن نے اے نہیں مسافر نو آکھیا کہ روزہ معاف ہے، قرآن نے مریض نو اے نہیں آکھیا کہ روزہ معاف ہے، نہیں، فرمایا فعدت من ایام اخر، بعد وچ رکھنے پین گے، بعد وچ روزے رکھنے پین گے، روزیاں دی چھٹی نہیں، روزیاں دے اندر تاخیر ضرور ہے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا درام خالق کائنات دا قرآن بیان کر دے۔ اللہ فرما دینے اے امام دارو، اے امام دارو، اے مومنو، تو ہاڈے تے رب نے روزے فرض کر دیتے نے، مینوں کہنا پوے گا تو غصہ کر، میں تاں کہاں گا، میرے تے کاوڑ کھاں میں تاں کہاں گا، میں کہہ کے چھڈاں گا۔ اللہ جڑا روزہ نہیں رکھدا او بے ایمان ہے، بولو کون ہے؟ بے ایمان ہے۔ اللہ اکبر، تیرا پویں سکا بیٹا ہوے بے ایمان ہے، تیرا سکا پیو ہوے بے ایمان ہے، او تیری بیوی ہوے بے ایمان ہے، تیری بیٹی ہوے بے ایمان ہے۔ اللہ جڑا روزہ رکھ دے، دو ادھر میں پہلے دس دیتے نے، مسافر بھی نہیں تے مریض بھی نہیں، ان دوواں حالتاں تو ہٹ کے چنگے پلے ہٹے کٹے کٹیاں دی طرح پلے ہوئے جڑے روزہ نہیں رکھ دے، چل دے پھر دینے پر ہے بے ایمان نے، رہندے ملک نے پر ہے بے ایمان نے۔ ذرا دیکھیاں جے رمضان اندر کیڑے کیڑے بے ایمان پھر دینے، کیڑے کیڑے بے ایمان لگے پھر دینے۔ اللہ اکبر، کیونکہ رب تے ایمانداراں نوں حکم دیندا پئی ہے۔ اللہ فرماتے نے کتب علیکم الصیام، ہر ایماندار روزے رکھو نا کما کتب علی الذین من قبلکم، کلے تواڈے تے نہیں، تواڈے تو پہلے روزہ لوگاں تے بیسی روزے فرض کیتے سن۔ اللہ اکبر، اللہ امام ابن کثیر رحمت اللہ کے تعالی نے مختلف محدثین دے اقوال نقل کیتے نے۔ سیدنا حضرت نوح علیہ السلام تو لگ کے امت محمدیہ تک ہر امت دی اللہ تعالی نے روزے فرض کیتے سن۔ حضرت نوح علیہ السلام دی قوم تے بھی روزے، بعد محدثین فرماتے نے ہر مہینے دے وچ 3 روزے ہر امت تے فرض ہویا کردے سن، ہر امت دے اوتے ہر مہینے دے وچ 3 روزے رکھن دی جناب اللہ نے فرض کیتے سن، لیکن اللہ نے ساڈے تے کرم کیتا امت محمدیہ تے اللہ نے ہر مہینے دے نہیں صرف 1 مہینے دے روزے فرض کیتے، اور پہلا روزہ دن رات دا روزہ ہوندا، اللہ بندہ گھرے آندا، گھرے آ کر کے کھاندا پیندا، اپنی بیگم دے کول بہندا، جدوں سو جاندا روزہ شروع ہو جاندا، جنی دیر تک سوندا نہیں اونی دیر تک روزہ نہیں، تے جدوں سو گیا روزہ شروع ہو گیا۔ اللہ اکبر، اللہ، لیکن خالق کائنات نے امت محمدیہ تے کرم فرمایا، فرمایا ساری رات کھا سکدے ہو، ساری رات پی سکدے ہو، ساری رات موج کر سکدے ہو، صرف دنے دنے تسی روزہ رکھنا ہے۔ اللہ کما کتب علی الذین من قبلکم، میری گل تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماتے ہیں کائنات دے لوگو، اللہ تعالی نے فرمایا، کنے فرمایا؟ اللہ تعالی نے فرمایا، یعنی حدیث قدسی ہے، خود اللہ تعالی فرماتے ہیں، اللہ فرماتے ہیں کائنات دے لوگو، میں انسان دے ہر عمل دا اجر انہاں فرشتیاں کولوں انہاں نوں کہہ دینا، فرشتے نے نماز پڑھیے اینیاں نیکیاں لکھ دیو، فرشتے لکھ دیندے نے، انہیں تراویحاں پڑھیاں نے اینیاں نیکیاں لکھ دیو، فرشتے لکھ دیندے نے۔ اللہ فرماتے ہیں جدوں کو مسلمان روزہ رکھدا ہے، فرشتے کہندے نے اللہ کنیاں نیکیاں لکھنیاں نے، اللہ فرماتے ہیں روزے دا ثواب اتنا ہے کہ تسی لکھ ہی نہیں سکدے، روزے دا اجر اتنا تسی لکھ ہی نہیں سکدے، فرشتے روزے دا اجر نہیں جے لکھ دے۔ میری آقا فرماتے ہیں، اللہ فرماتے ہیں روزہ میرے بندے
بندے نے میرے واسطے رکھی ہے، میری خاطر رکھی ہے۔ اللہ اکبر، الگ ہو کر کے بیٹھا ہے، اینو کوئی ویکھ نہیں سکدا، چاہے تے کوئی چیز کھا بھی تے سکدا ہے، پی بھی تے سکدا ہے، لیکن کیونکہ میں دیکھدا پیا نے مینوں راضی کرن واسطے روزہ رکھی ہے، لہذا ایدا اجر بھی اینو میں عطا کراں گا۔ محدثین فرماتے نے اے جڑا اللہ نے آکھیا نا کہ روزے دا اجر میں عطا کراں گا، ایدا معنی کی ہے کہ قیامت والے دن جدو جنتی جنت اندر چلے جان گے، سب تو پہلا اللہ تعالیٰ اپنے چہرے دا دیدار روزے داراں نو کرائے گا۔ سبحان اے رب سونا، رب اپنا چہرہ سب تو پہلا امام داراں نو، روزے داراں نو وکھائے گا۔ یار کڈی عظمت دی گل ہے۔ صحابہ کہندے نے سونیا موسیٰ پیغمبر تا ویکھ نہ سکے، اسی کیویں ویکھاں گے؟ فرمایا اللہ تعالیٰ تہاڈیاں اکھاں چوں بصارت پیدا کرے گا کہ تسی اپنے مالک دا چہرہ ویکھو گے۔ فرمایا جویں بدلیاں دے وچوں چودھری رات دا چن نکل دے، ایویں نور دے پردیاں دے وچوں رب دا چہرہ نظر آنا شروع ہو جائے گا۔ سبحان اللہ، سبحان اللہ، اللہ اللہ، کتنی خوش نصیبی دی بات ہے کہ جس مالک دی خاطر مارا کھانے ہاں، جس مالک دی خاطر تانے برداشت کرنے ہاں، جس مالک دی خاطر پریشانیاں برداشت کرنے ہاں، کل وہ مالک دا چہرہ ویکھاں گے۔ جس مالک دی خاطر بھکھا تے پیاسا برداشت کرنے ہاں، کل قیامت والے دن اس مالک دے چہرے دا دیدار کیتا جائے گا۔ رب کعبہ دی قسمیں دکھ بڑے نے، تکلیفاں بڑیاں نے، کل رب دی عدالت اندر ہاتھ بن کے کھڑے ہوواں گے، کہاں گے مولا کریم اسی بڑے گناہگار ہاں، بڑے خطا کار ہاں، بڑیاں غلطیاں کیتیاں نے، لیکن مالک تیری خاطر بڑے بڑے دکھ اٹھائے نے، تیری خاطر بڑے بڑے مصائب برداشت کیتے نے۔ مولا فرمان کے آ میرے بندے، جے تو میری خاطر دکھ برداشت کیتے، آ میرا چہرہ تک، اور جدو رب دے چہرے تے نظراں پین گیاں، رب کعبہ دی قسم دکھ ساری بھول جان گے۔ اللہ اکبر، اللہ جدو مالک دا مکھڑو نظر آئے گا، جدو پیدا کرنے والے خالق دا چہرہ نظر آئے گا، یا اللہ اسی تے تیرے تو علاوہ کسے وال گئے ہی کوئی نہیں، سانو لوکاں بڑیاں آوازاں ماریاں ادھر آ جاؤ نوراتہ کٹائیے، ادھر آ جاؤ تہاڈی بس دا کرایہ بھریے تانوں لے جائیے کراچی وال۔ اسی آکھیا اسی کتے نہیں جانا، اسی صرف اپنے مالک دا چہرہ تکنا ہے۔ اللہ اللہ، سبحان اللہ، اللہ اکبر، اللہ میں قربان جاواں رب دا مکھڑا ہوئے، رب دا مکھڑا، اللہ اکبر، اللہ۔ سیدنا حضرت موسیٰ علیہ السلام فرماتے نے اللہ سونیا میں تینوں تکنا چاہنا، اللہ میرا دل کر دے میں تیرے چہرے دا دیدار کراں۔ اللہ فرماتے نے لن ارانی موسیٰ تو مینوں نہیں ویکھ سکدا، نہیں اللہ میں تینوں ضرور ویکھنا ہے۔ اللہ فرماتے نے پھر انج کرنا، میرے نال ملاقات کرنا چاہنے تے طور پہاڑ تے پہنچ جاؤ، اوتھے میری تیری ملاقات ہو جائے گی۔ حضرت موسیٰ پیغمبر اپنی جگہ تے حضرت ہارون علیہ السلام نو اللہ اکبر ناد میں دعوت و تبلیغ بنا کے حضرت موسیٰ پیغمبر نکل پے، بنی اسرائیل دے چند چودھری نال لے لے، اللہ اکبر کتھے جا رہے نے؟ رب دا دیدار کرن جا رہے نے۔ اللہ حضرت موسیٰ اگے اگے تے قوم دے جڑے سردار نے پیچھے پیچھے، حضرت موسیٰ پیغمبر بڑے ٹائم نال طور پہاڑ تے پہنچ گئے۔ اللہ فرماتے نے میرے پیغمبر موسیٰ کلا آ گیا، تیرے ساتھی تے پیچھے رہ گئے نے۔ حضرت موسیٰ فرماتے نے اللہ مینوں تہاڈا دیدار کرن دا شوق کتنا سی، میں ساتھیاں دا خیال ہی نہیں
کیتا میں تے تواڈے دیدار دی خوشی دے اندر چھتی چھتی آکھیاں وا اللہ دا قرآن بیان کردا ہے فلما تجلی ربہ للجبل اللہ اکبر فلما تجلی ربہ للجبل اللہ تعالی نے پہاڑ دی طرف طور پہاڑ بر رخ کیتا اللہ اکبر حج نور دا تھوڑا جا حصہ میرے پروردگار نے پہاڑ تے ڈالے تے پہاڑ ریزا ریزا ہو گیا ہے میرے رب دے روب دی وجہ تو خالق کائنات دے جلال دی وجہ تو وہ پہاڑ جڑا ٹکڑے ٹکڑے ہو گیا ہے وخر موسیٰ صائقا حضرت موسیٰ پیغمبر غش کھا کر کے زمین تے گر گئے نے کچھ دیر تو بعد حضرت موسیٰ پیغمبر نو ہوش آیا حضرت موسیٰ پیغمبر فرماتے نے اللہ مینوں یقین ہو گیا میں تینوں نہیں ویکھ سکدا فرمایا میرے موسیٰ پیغمبر پریشان ہون دی لوڑ کوئی نہیں کل قیامت دا دن آئے گا میں آپ تینوں اپنا دیدار کروا چھڈاں گا او کائنات دے لوگو او روزے تو گھبرایا جنا روزہ 5 گھنٹے دا ہووے 10 گھنٹے دا ہووے 15 گھنٹیاں دا ہووے اینا سوچ کے روزہ رکھ اگر تیرے دل اندر واقعی رب دی محبت ہے تو اینا سوچ کے روزے دے بدلے رب اپنا دیدار کروائے گا تے 15 گھنٹے کی چیز نے 20 گھنٹے کی چیز نے رب دے دیدار دی خاطر میرے پیغمبر فرماتے نے کائنات دے لوگوں اللہ تعالیٰ اپنے بندے نو روزے دار نو اپنا آپ دیدار کروان گے اللہ اکبر اللہ میرے پیغمبر نے فرمایا آقا فرماتے نے اللہ تعالیٰ نے روزے دار واسطے 2 خوشیاں رکھ دیتیاں نے اور فرمایا لوگوں میں رب کائنات دی قسم میرے پیغمبر نے فرمایا روزے دار دے منہ دے وچوں جدو عصر دا وقت قریب ہو جاندا تے خالی معدے دے وچوں جڑی بو نکلدی ہے نا اللہ فرماتے نے او میرے بندے تو میری خاطر بھوک تے پیاس برداشت کیتی ہے اے تیرے منہ وچوں نکلن والی ہواڑ نو ساری دنیا بو کے دیئے میں رب نو کستوری تو بھی چنگی لگ دیئے کیوں تو میری خاطر بھوک برداشت کی دیئے کیوں تو میری خاطر پریشانی برداشت کی دیئے اللہ اکبر اللہ میں قربان جاوا آقا فرماتے نے 2 خوشیاں اللہ تعالیٰ روزے دار نو عطا کر دے ایک خوشی ہو دو جد روزہ کھولتا ہے نا خوشی ہوندی ہے کہ نہیں سامنے ساز و سامان پہ آئے روزے دا وقت ہو گیا رب دا وعدہ آیا اللہ اکبر روزہ رکھیا کے دے حکم تے چھڈنا کے دے حکم تے اذان تے کہ اعلان تے بولو روزہ اذان تے ہی رکھیا تے اذان تے ہی کھولنا ہے نہ اعلان تے رکھنا ہے نہ اعلان تے کھولنا ہے اعلان تیرا میرا اذان رب کائنات دی اور رکھے رب واسطے تے کھولے اعلان تے اذان کی دیئے بولو تے اعلان کے دا میرا تیرا اعلان تے نہ رکھ اعلان تے نہ کھول اذان تے رکھ تے اذان تے کھول اللہ اکبر اللہ میں قربا آواز آئی اللہ اکبر اللہ بہت بڑے ہن کھا لے میرے بندے اللہ اکبر کھا رہے بندہ تے میرے پیغمبر نے دعا سکھائیے فرمایا جدو رج کے تو پانی پی لیے سارے دن دا تو جناب بھوکا تے پیاسا رج کے پانی پی لیے رج کے کچھ چیز کھا لیے نہ پھر اپنی زبان سے دعا پڑھ لے اللہ اکبر ذہب الظمأ یہ دعا ادو پڑھیا بڑا لطف ہوتا ہے ذہب الظمأ وابتلت العروق وثبت الاجر انشاء اللہ ایدہ معنی ایک ہے ذہب الظمأ پیاس ختم ہو گئی ہے اللہ پیاس ختم ہو گئی ہے وابتلت العروق میریاں انتریاں فل ہو گئی نے اللہ میرا پیٹ فل ہو گیا ہے وثبت الاجر انشاء اللہ تے میرے روزے دا اجر اللہ دے حکم نال پورا ہو گیا ہے اللہ اکبر اللہ حضرات ذی وقار عظمتاں شانہ روزے دار
گزار دیاں اللہ اکبر پہلا کام روزہ رکھنا دوسرا کام کیڑا قیام کرنا رات دے وقت قیام اللیل دے تمام فرمانا نماز تراویح دے تمام فرمانا رات رب دی عبادت اندر گزارنا خالق کائنات دے سامنے جھک کے تے رو رو کر کے دعاواں کر کے گزارنا میرے پیغمبر دی عادت مبارکہ میری آقا رمضان المبارک دے مہینے دے اندر پورے قرآن دا دور کریا کر دے سن یعنی پورا قرآن نبی پاک سنایا کر دے سن کنوں پورا قرآن نبی پاک سنایا کر دے سن کنوں اے لوگو میرے پیغمبر جبریل امین نو قرآن سنایا کر دے سن کہو سبحان اللہ جبریل نو اللہ اکبر میرے پیغمبر تلاوت کر دے اور پوری کائنات دا سردار سنا دا تے نوریاں دا سردار سن دا میرے پیغمبر قرآن دا دور فرمایا کر دے اللہ اکبر کثرت نال میرے پیغمبر نمازاں پڑھیا کر دے نمازاں دے تمام نبی پاک رمضان دے اندر اللہ اکبر زیادہ تو زیادہ کریا کر دے میری آقا فرماتے نے من قام رمضان ایمانن و احتسابن غفر له ما تقدم من ذنبه ورنہ جس بندے نے رمضان دے مہینے دے اندر قیام کیتا قیام اللیل دے تمام کیتا یعنی نماز تراویح دے تمام کیتا ایمانن ایمان دی حالت نال اللہ اکبر و احتسابن رب کو اجر لین دی خاطر غفر له ما تقدم من ذنبه اللہ دی اگلے صغیرہ گناہ ساری معاف فرما دیندے نے اللہ اکبر اللہ میں قربان جاواں حضرات دی وقار رمضان المبارک دے اندر پہلا کام میں وے کے پہلا کام روزہ رکھنا دوسرا کام میں وے کے قیام دے تمام کرنا اللہ دے حضور کھڑے ہو کر کے نفلی نماز دا زیادہ تو زیادہ تمام کرنا اللہ اکبر اللہ میں قربان جاواں تے تیسرا کام رمضان المبارک دے مہینے دے اندر اعتکاف کرنا کی کرنا اعتکاف کتھے گھراں دے وچ نہیں اعتکاف مسجد چ ہوندا ہے گھر نہیں ہوندا قرآن کہندا وانتم عاکفون فی المساجد اعتکاف مسجد چ ہوندا ہے نہ کسے بندے دا گھر ہوندا ہے نہ کسے بی بی دا گھر ہوندا ہے اعتکاف مسجد دے اندر میرے پیغمبر بھی نبی پاک آخری 10 دن اعتکاف فرمایا کر دے ایک دفعہ میرے پیغمبر نے اعتکاف 20 دن بھی کیتا ہے میرے پیغمبر کو ایک رات دا بھی اعتکاف ثابت ہے ایک رات دا بھی اعتکاف بندہ مسجد چاہے مسجد بندہ نیت کر لے یا اللہ میں اعتکاف دی نیت کر رہا فجر پڑھیے تے اگلی فجر پڑھ کے مسجد چوں نکلاں گا ٹھیک ہے جائز ہے بخاری شریف اندر روایت آندی ہے ایک صحابی آیا عرض کردا محبوب میں زمانہ جاہلیت دے اندر نظر منی سی میرا کام ہو جائے تے میں مسجد حرام اندر ایک رات اعتکاف بیٹھاں گا کیا انج میں کر سکنا آپ نے فرمایا تو بالکل کر سکنا ہے نظر پوری کر جا کے اعتکاف کر پتہ لگا رمضان دے 20 دنوں دا اعتکاف بھی جائز ہے رمضان دے آخری 10 دنوں دا اعتکاف بھی جائز ہے اگر کوئی ایک رات دا ایک دن دا اعتکاف کرنا چاہے وہ بھی جائز ہے اللہ اکبر اللہ میں قربان جاواں حضرات تیزی وقار اعتکاف دا اعتکاف چ کرنا کی ہے اخباراں پڑھنیاں ایک بندے نے میں ویکھیا وہ رمضان دے مہینے جائیدا نا باہر سفراں تے وہ لے گیا خوشی خوشی بیچارہ انہوں کی پتہ سی بھی مولوی ایڈا تتا ہے وہ مینوں لے گیا آپ دے خیمے دے وچ اعتکاف وہ میں ویکھیا تے اینے سارے ڈائجسٹ پے ہوئے میں ہوئے آ کی اگے جی یہ میں بھڑے منہ تیرا تو چنگا اعتکاف بیٹھا ہے تو ایتھے لو سٹوریاں پڑھدا رہنا تینوں پتہ نہیں اعتکاف دا معنی کیا ہے اعتکاف دا مطلب ہے کہ تو ڈائجسٹ نہ پڑھ اعتکاف بیٹھا تے اے رب دا قرآن پڑھ کثرت نال قرآن دے تمام کر اللہ اکبر کئی بندے یقین جان اے نوجوان اعتکاف بہ کے پیکج لا لیندے زنانیاں نے فون کیتی جا ایک ہی اعتکاف ہوندا پیا اور بدبختو اعتکاف دا طریقہ ہے تے کئی افطاری ٹائم ہے نا مسجد دے وچ کھلو کے تے منہ باہر کٹ کے سگٹا پیندے پے ہوندے نے تانوں پچھلے جمعے سنائی سی نا گل وہ قاری صاحب کہن لگے 4-5 بندے بہ گئے اعتکاف میرے دوست نے وہ کہنے لگے روز مینوں کہن قاری صاحب ساڈا گزارا نہیں ہوندا سی سگٹا پین والے بندے سانوں اجازت دے دیو
وہ کہنا میں تمہیں کیویں اجازت دیواں؟ مسجد دے وچ تسی سگرٹ نہیں پی سکتے تے مسجد تو باہر تسی جا نہیں سکتے، مسجد تو باہر گیا اعتکاف ختم، مسجد تے رہ تے سگرٹ جائز نہیں۔ وہ کہندے جی تسی سانو اجازت دے دیو اسی سگرٹاں پیواں گے پر مسجد تو باہر پیواں گے تے مسجد تو باہر جاواں گے بھی نہیں۔ انہیں پٹھی جی گل کتوں کر دیتی بھی سگرٹ بھی پینی ہے، پینی بھی مسجد تو باہر ہے تے مسجد تو باہر جانا بھی نہیں، تہاڈی عقل ٹھیک ہے؟ وہ کہنے لگے جی عقل ٹھیک ہے، مسجد دے وچ نہیں پیواں گے پر مسجد تو باہر بھی نہیں جاواں گے۔ انہیں وہ کیویں؟ انہیں جی اسی لیٹرین چ پی لاں گے، لیٹرین چ بہ کے سگرٹ پی لاں گے۔ کا اعتکاف ہے بھائی؟ اللہ روٹی کھانی ہوئے بندہ منجی تے سونے طریقے نال بہ کے کھاندا ہے، پانی پینا ہوئے بندہ کرسی تے سونے طریقے نال، سگرٹ پینی ہوئے تے لیٹرین چ جاؤ۔ وہ کما جو کام ہے یار، ایڈا گندا کام۔ اللہ اکبر اللہ، اوے تو رب دی خاطر سگرٹ ہی نہیں چھڑ سکدا، تو مالک دی خاطر اتنا کچھ نہیں برداشت کر سکدا؟ اللہ اکبر اللہ، سگرٹ نہیں پینی، حضرات تیزی وقار اعتکاف بہ کر کے اللہ دی عبادت کرو، قرآن پاک دی تلاوت دے تمام کرو۔ اللہ اکبر اللہ، میں قربان جاواں، اللہ اکبر اللہ۔ حضرات تیزی وقار چوتھا کام تے آخری کام رمضان المبارک دندر کیڑا کرنے، رج کے رب کو مغفرت منگ لینی ہے۔ اللہ اکبر اللہ، موقع ہوندا ہے نا، سیزن نہ رب کو کئی بندے کہندے نے لو جی رمضان دا مہینہ آ گیا ہے، میں رب کو دعا کراں گا، رب مینوں ایک کار دے چھڈے گا، دعاواں جو رب قبول کردا ہے، رمضان اندر رب دعاواں قبول کردا ہے، میں دعا کراں گا رب مینوں 2 کوٹھیاں دے دے گا۔ او کملیا کیڑیاں گلاں تے لگا پھرنا ہے، رمضان آ گیا ہے، کوٹھیاں نہ منگ، جائیداد نہ منگ، جے منگنی ہے تے رب کو جنت منگ لے۔ اللہ اللہ فرماتے ہیں وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ۔ فرما اس مہینے دے اندر رب کو جنت مغفرت منگ لو۔ اللہ اکبر، مسند احمد اندر سلسلہ حدیث صحیح اندر ویتے میرے پیغمبر نے رات دے وقت ایک جگہ تے پڑاؤ ڈالیا، رک گئے میرے پیغمبر۔ ایک بابا پرا پرلے علاقے دے اندر قریب ایک بستی سی، اتھوں دا رہن والا، انہوں پتہ لگا مکی مدنی سرکار ساڈے قریب پڑاؤ ڈالی ہے۔ اتھوں چلدا چلدا میرے پیغمبر دے کول آیا، کدی آقا دا بسترا بچھاندا ہے، کدی میرے پیغمبر دی چار پائی صاف کر دے، کدی میرے پیغمبر واسطے روٹی لے کر کے آندا ہے، کدی پانی لے کر کے آندا ہے، کدی چشمے تو پانی پڑ کے میرے پیغمبر نو وضو کرواندا ہے۔ میرے پیغمبر نو اس بابے دا امداد اتنا پسند آیا، صبح میرے پیغمبر جدو اتھوں جان لگے نا، آقا فرماتے نے بابا جی تسی میری اینی خدمت کیتی ہے، میں تواڈے تے راضی ہو گیا ماں، منگو کی منگ دے جے، منگو کی منگ دے جے، اج جو منگو گے نا اگر میرے کول ہوئے گا تے میں دے چھڈاں گا، نہیں ہوئے گا تے یاراں کو کماں گا دے دین گے، تے جے کوئی وڈی شے منگ لو گے تے میں اپنے رب نو کماں گا، میرے رب تانوں دے دین گے۔ کڈی وڈی آفر ہے، کڈی وڈی آفر ہے۔ تے میرے پیغمبر دی گل سن کے بابا پکا جموں کر کے کہندا محبوبہ مینوں ایک اٹھ دے دیو۔ کی منگیا؟ اٹھ۔ میرے نبی پاک مسکرا پے، آقا فرماندے نے بابا بڑی گل ہے، بھکھا کی پالے 2 روٹیاں، اور تینوں میں کڈی وڈی آفر کیتی ہے تے تو اٹھ مانگ کے بہ گیا، کوئی وڈی شے منگی آپ؟ اللہ کئی بندیاں دی سوئی اڑی ہوندی ہے، مینوں اٹھ ہی چاہیے، وہ کہندا جی بس مینوں اٹھ ہی چاہیے۔ آپ نے فرمایا جا بابا جی تینوں اٹھ ہی چاہیے، تے میرے پیغمبر نے ساتھیاں نوں حکم دتا اینوں اٹھ دے دو، اٹھ لے کے جان لگا نا، آقا فرماندے نے بابا تو تے بنی اسرائیل دی اس عورت دا بھی مقابلہ نہیں کر سکیا۔ بس اینی گل نبی پاک نے کیتی، اگلی انہیں پوچھی نہیں، نبی پاک نے اگلی کیتی نہیں، وہ اٹھ لے کے چلا گیا۔ اللہ اکبر۔ ہن صحابہ جڑے نے وہ تے میرے پیغمبر دی گل سن کے چپ رہن، وہ تے پہلے سے تاک اندر رہندے نے۔ ایک صحابی جرت کر کے اگے ودیا، محبوبہ انہیں نہیں پوچھیا تے اسی پوچھنے سانوں ہی دس دیو، وہ کی رولا کی ہے بنی اسرائیل دی عورت والی گل سانوں سناؤ۔
آپ نے فرمایا لو پھر میں تانوں سنانا تے میں تانوں سنانا کتے اٹھ دے چکراں چ نہ رہیا جے اے ویکھیا جے ذرا اللہ اکبر اللہ توجہ کرنا خبرہ تیزی وقار غور کرنا ذرا میرے پیغمبر فرماتے ہیں سیدنا حضرت یوسف علیہ السلام جب دنیا تو تشریف لے جان لگے حضرت یوسف نے وصیت لکھی وہ دے وچ لکھ دیتا جتنی دیر تک میری آل و اولاد یعنی بنی اسرائیل مصر وچ رہن گے اونی دیر تک میرے بدن نو مصر وچ رہن دینا ہے تے جدوں بنی اسرائیلیاں دا تو قبضہ مک جائے کوئی جنگ دا خطرہ بن جائے ایتھے کسی اور قوم دا قبضہ آن لگے مینوں ایتھے نہیں رہن دینا مینوں نال لے کر کے چلے جانا میرے بدن نو نال لے کر کے جانا ہے یہ وصیت حضرت یوسف علیہ السلام نے کی تھی نا آپ اللہ نو پیارے ہو گئے وقت گزردا گیا اللہ اکبر بچے جڑے سن بڈھے ہون دے قریب ہو گئے انہی دن حضرت موسیٰ پیغمبر دا دورہ کیا اللہ نے حضرت موسیٰ پیغمبر نو فرمایا میرے پیغمبر راتوں رات نکل جاؤ علاقہ چھڑ جو نہ حضرت موسیٰ پیغمبر جان لگے بنی اسرائیلیاں نو کٹھا کیتا وہ کہندے نے موسیٰ پیغمبر ہن تے اسی بڈھے ہو گئے ہاں پہلے اسی بچے ساں وہ تو اسی سن دے ساں کہ حضرت یوسف پیغمبر دی کر کے وصیت چلے جانے ہاں لیکن یوسف پیغمبر دا جسم پاک نال لے کے جانا پوے گا حضرت موسیٰ فرماتے نے گل کوئی نہیں تسی دسو قبر پاک کتھے بھی آپ کم کر لینے ہاں وہ کہندے نے جی ساڈے تو تے کسے بندے نو حضرت یوسف پیغمبر دی قبر دا پتہ ہی کوئی نہیں پر میں پتہ لباؤ لوگ دوڑ پہ بنی اسرائیلی پرانے بابے لب دے پھر دینے ایک بڑا پرانا بابا لبیا وہ دے کل پوچھیا وہ کہنے لگا مینوں پتہ نہیں ہاں ایک عورت جنگل بیابان دے اندر رہندی ہے وہ سورب نو حضرت یوسف پیغمبر دی قبر دا پتہ ہے حضرت موسیٰ پیغمبر اس عورت کل گیا نے اور جا کے فرماتے نے بی بی حضرت یوسف پیغمبر دی قبر دا پتہ دس دے وہ کہندے یہ پتہ مینوں ضرور ہے پر تو دس تو کون ہے اللہ حضرت موسیٰ فرماتے نے بی بی میں اللہ دا نبی موسیٰ علیہ السلام میرے تے آسمان نہ تو رب دی بئی نہ دلندی نہ اچھا تو موسیٰ پیغمبر ہے جی جی بی بی میں موسیٰ پیغمبر ہوں فرمایا گل سن شاید میں پہلے دس دین دی پر ہن میں نہیں دسنا کہ تو رب دا نبی ہے ہن میں نہیں دسنا حضرت موسیٰ فرماتے نے بی بی کیوں نہیں دسنا پیسے چاہیے نے نہیں دولتاں چاہیے اٹھاڑی گل ہے نا پیسے چاہیے نے نہیں دولتاں چاہیے نہیں پھر کی چاہیے وہ کہندی ہے موسیٰ پیغمبر رب تینوں میرے کو لے کے آئی گیا ہے تے میں کو فائدہ حاصل کری لوانا میں تینوں انی دیر تک نہیں دساں گی جنی دیر تک تو رب کو مینوں میرے گناہاں دی معافی لے کے نہیں دیویں گا اللہ کہہ دے آسمان تو پیغام آ جاوے اس بی بی دے گناہ میں رب نے معاف کر دیتے نے موقعوں تو فائدہ اٹھانا سکھو اللہ اکبر اللہ میں قربان جاماؤ اللہ حضرت موسیٰ پیغمبر پریشان ہو گئے پتہ نہیں بی بی نے زندگی کیویں دی گزاری گئے یعنی دن آسمان تو روح القدس آ گئے فرماتے نے موسیٰ پیغمبر اس بی بی نو رب دا پیغام سنا دیو نا اللہ تعالیٰ نے اس بی بی دا امداد اتنا پسند آیا ہے ایڈا موقع تو فائدہ اٹھانا رب نے اتنا پسند آیا ہے اللہ فرماتے نے اے میرے پیغمبر اعلان کر دے میں اس بی بی دے گناہاں نو بھی معاف کر دیتا ہے اینو جنت دا داخلہ بھی دے چھڈیا ہے اے موقع تو فائدہ اٹھانا اے اٹھی نہ منگدا پھرے کتے اللہ اکبر ایک نوجوان دے متعلق خبر ملی وہ کوڑوں دی پجارو ننگی نہ تے یا اللہ میں نے انج دی پجارو دے دے یا اللہ پجار 4-5 باری انج گیا پھر کہندا یا اللہ جے پجارو نہیں دینی انج دی پجارو دے تھلے ہی دے دے اللہ اکبر اور ایمانداراں دیاں سوچاں کتھے ساڈیاں سوچاں کتھے سوچ اچھی رکھو سوچ بلند رکھو رب کو مغفرت منگو اس مہینے دے اندر بخشش دے تمام کرو اللہ میرے تواڈے گناہاں نوں معاف کرے وآخر دعوانا الحمدللہ رب العالمین سونیاں چالاں والیا پیاریاں چالاں والیا
हौले हौले कदम टकाया कर तू गोद मेरी विच खेड लै बाहर ना खेडन जाया कर सोनिया चालां वालिया हौले हौले कदम टकाया कर तू गोद मेरी विच खेड लै बाहर ना खेडन जाया कर। ए हजरत हलीमा दी मुहब्बत है जो नबी अलैहिस्सलातु वस्सलाम ने चढ़े जवानी खैर दी तेनू नजर न लगे गैर दी काली कमली ओढ़ के अपना मुखड़ा लुकाया कर सोनिया चालां वालिया हौले हौले कदम टकाया कर तू गोद मेरी विच खेड लै बाहर न खेडन जाया कर खुद सोने नू सुरमा पावे नाले ए फरमावे माजाग दे नैना वालिया ना इना सुरमा पाया कर सोनिया चालां वालिया हौले हौले कदम टकाया कर तू गोद मेरी विच खेड लै बाहर न खेडन जाया कर सोना ए मनमोना ए चन भी तेरा खड़ाउना है। हजरत फरमाया दस मर्जी की तेरी अल्लाह ले आंदा तैनू कैद विच मेरी पेश ना जावे हुण कि तेरी दलेरी किवें हुण करा तैथी गल विहार दी जोग हबीब वाली सीने नू ठार दी कहंदा समामा जिवें मर्जी बना दिओ जो दुश्मन दे नाल दुश्मन करदा करा दिओ छेती मुकाओ मेरा लहू ना सुका दिओ मारो तलवार जावे जान सरदार दी जोग हबीब वाली। और तीसरे रोज हजरत बंदे कोल ने किवें समामा तेरे कौड़े जे बोलने उता ते वेख कीतियां अखी अनबोल ने ए शहर मदीना जिथे रहमत गफार दी जोग हबीब वाली सीने नू ठार दी जोग हबीब वाली कहंदा समामा जेड़ा ए शहर मदीना है सुना जा नाम मेरा सड़ जांदा सीना है नाम तेरे थी मैनू डाडा कीना है शक्ल ना भावे तेरी काल जा साड़ दी जोग हबीब वाली ओ जिद ओदी ते तरस आया सरकारां नू जिद ओदी ते तरस आया सरकारां नू खोल दिओ इस नू हुक्म दे दिता यारां नू जाके मिले अपने दोस्तां यारां नू मारन सरदारा नाई आदत सरदार दी जोग हबीब वाली। उस सहाबा ने खोलिया मिलिया इज़न शहाना सी निकल मदीने सीधा होया रवाना सी मक्के वल तैयारी चांदा करे शुकराना सी मील अड्डे ते जिंद पकड़ खलियार दी जोग हबीब वाली सीने नू ठार दी जोग हबीब वाली हुण ओथे ही खलो के दिल विच सोचा दुड़ाम दा दुश्मन दे इंज नहीं कोई रहम कमाम दा
واہ بابا سمسام اللہ تیری قبر روشن کرے اللہ بابے سمسام تے درجات بلند فرما بابے نے موتی پروئے نے تے کمال کر دیتی ہے میں آنا جمع مرضی واقعہ سنائی جاؤ بابے دے الفاظ سناؤ تے چہرہ اونجی کھرکھرا جاندہ ہے اللہ بابا جی دے درجات بلند فرما نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بار بار پوچھیا چودھری زیادت اڑیا ہے نبی پاک نے فرمایا کھول دیو آزاد کر دیو صحابہ کرام نو حکم ملیا پھر چودھری قابو آیا ہے جی میں نبی پاک صلی اللہ علیہ وسلم نال گفتگو کرتا ہے کو اج کل دا بندہ آندا ہے تے اپنی ووٹیاں کر دیو لگ جائے گا پتا پھر جو ہوئے گا ویکھی جائے گی اے تے نہ سلامت جاوے ایدہ قیمہ کر دیو ایدی آکر ہونے نکل جائے گی نہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دو پلان دے رہے پرونٹے کمان دے رہے خدمتاں کر دے رہے پھر نبی پاک نے فرمایا کھول دیو صحابہ کرام نے کھول دیتا مدینے نکل گیا مکے وال سفر شروع کیتا تھوڑی جی دور گیا ہے اگے کھجوراں دا باغ آ گیا ہے کھجوراں دے باغ دے اندر جا کے غسل کردا ہے سر وچ پانی پایا ہوش ٹکانے آ گئی پھر سوچی پہ گیا او اوتے ہی کھلو کے دل وچ ان سوچاں دوڑام دا دشمن تے انج نہیں کوئی رحم کمام دا میں کردا رہا سختی پر او نرمی دکھام دا اے خلق گواہی دیندا احمد سچیار دی جو حبیب والی ہندہ اے ثابت سچ مچ ہندہ اے ثابت اے او سچ مچ رسول ہادی دنیا داتے رب دا مقبول تنگ نہیں کردہ چاہے کوئی حکم عدول تنگ نہیں کردہ چاہے کوئی حکم عدول شان نبوت ہو سی شان نبوت ہو سی اس سچی سرکار دی جو کہ حبیب والی وہ سوچ کے مڑیا پھر مسجد وال آمدا ادب دے نال آکے سلام سنام دا خیر دے نال آئے سونا پیر فرمام دا کہندہ نہیں جان دین دی کشش سرکار دی جو کہ حبیب والی ان کلمہ پڑھاؤ مینوں کر لو مرید جی ان کلمہ پڑھاؤ مینوں کر لو مرید جی میں اللہ سچے دی منا سچی توحید جی تسی سچے رسول دلوں ہو گئی تائید جی قسم خدا دی نہیں گنجائش انکار دی جو کہ حبیب والی اور کلمہ پڑھایا انہوں رب دے حبیب نے ماشاءاللہ جی ماشاءاللہ اے کیے انعام ہے اللہ پاک قبول فرمائے اللہ پاک رزق دے اندر مال دے اندر برکتاں فرمائے توجہ میرے والا کلمہ پڑھایا انہوں رب دے حبیب نے دلان دے زنگ لائے سونے طبیب نے اور کلمہ پڑھاؤ مینوں کر لو مرید جی اللہ سچے دی منا سچی توحید جی تسی سچے رسول دلوں ہو گئی تائید جی قسم خدا دی نہیں گنجائش انکار دی جو کہ حبیب والی او کلمہ پڑھایا
سونے رب دے حبیب نے دلان دے زنگ لائے سونے طبیب نے آخری عرض کی تھی سماما غریب نے دل دی گل دساں وچ خدمت سرکار دی جوگ حبیب والی کہندا ایک کافر سن لو سونے کل جاؤ گے کہندا ایک کافر سن لو سونے کل جاؤ گے تے جا کے اوتھے کیڑا منہ وکھاؤ گے شرموں بے شرمی نال ڈب کے مر جاؤ گے کہندا کیڑا منہ لے کے جاؤ گے ہن اندے ور کی کریے کہندا چٹھی پواؤ وچ خدمت سرکار دی جوگ حبیب والی منی گئی چٹھی تاں کنک اساں پا لئی جے ملیا جواب سانو عزت بچا لئی کہندا انج کرو خط لکھو نبی پاک نو چٹھی لکھو بھی کنک بند ہو گئی ہے تو تہاڈے آرڈر نال ملنی ہے سماما نو آرڈر دیو تہاڈا غلام ہے جے چٹھی من کے آرڈر دے دین تے کنک لب جائے گی تے جے جواب دے دین تو عزت بچ جائے گی انج نہ کرو پھر سارے رل کے صلاح کر لئی کہ ٹھیک ہے چلو انج ہی کر لینے کہندا چٹھی جے منی گئی چٹھی تاں کنک اساں پا لئی جے ملیا جواب سانو عزت بچا لئی سارے کفاراں رل کے صلاح پکا لئی ٹورے قاصد جلدی عالی سرکار دی جوگ حبیب والی آیا جد قاصد سرور چٹھی پڑھام دے قاصد خط لے کے آ گیا چٹھی لے کے آ گیا سونیا مکے والیاں دا خاتے تواڈے نام نبی پاک نے فرمایا مینوں پڑھ کے سنا کی پیغام ہے انہاں دا آیا جد قاصد سرور چٹھی پڑھام دے ہاشمی مکی سارے عرضاں سنام دے مکے وچ کال سارے لوکی کرلام دے روک لئی کنک مرضی نجدی سردار دی جوگ حبیب والی داد کے پکھے تیرے دیندے دہائیاں نے وچ کی لکھیا خط دے داد کے پکھے تیرے دیندے دہائیاں نے سخت تکلیفاں بڑھیاں تے بالاں نے پائیاں نے پھپھیاں تے بہناں تیریاں چاچیاں تے تائیاں نے رون تمامی بھوک ول ول کے مار دی جوگ حبیب والی خطبہ مناسب نہیں سن لو نبی پاک صلی اللہ علیہ وسلم پیغام کی دے رہے نے داد کے بھوکے تیرے دیندے دہائیاں نے سخت تکلیفاں بڑھیاں تے بالا نے پائیاں نے پھپھیاں تے بہناں تیریاں چاچیاں تے تائیاں نے رون تمامی پوکھ ول ول کے مار دی جوگ حبیب والی سینے نو ٹھار دی رو رو کے چٹھی سنی رہبر جہان دے رو رو کے چٹھی سنی رہبر جہان دے مکی کفاراں اتے ترس کمام دے فوراً سماما والے چٹھی لخام دے بعد بسم اللہ طرفوں مدنی دربار دی
झोंक हबीब वाली। बाद सलाम सुनी दोस्ता मेरे मैं सुनिया अनाज मक्के जानती केरिया। चिट्ठी मेरी पढ़ के ते लावी ना दे रहा, भेजो हुण गल्ला मक्के तरफ दियार दी। झोंक हबीब वाली ते की लिखिया हरम दे मुजावर कोल काबे दे डेरे ने, पावे ने काफर पर दाद के मेरे ने। बाद बिस्मिल्लाह सुनी, बाद सलाम सुनी मेरे बाद सलाम सुनी दोस्ता मेरिया। मैं सुनिया अनाज मक्के जावन ती केरिया। चिट्ठी मेरी पढ़ के ते लावी ना दे रहा, भेजो हुण गल्ला तरफे मक्के दियार दी। झोंक हबीब वाली हरम दे मुजावर कोल काबे दे डेरे ने, पावे ने काफर पर दाद के मेरे ने। रब दे गवांडी ठाडे भुख ने घेरे ने, बहुता हुण गुस्सा आदत नहीं नेक अबरार दी। झोंक हबीब वाली पहुंची जद चिट्ठी शाह खुशी विच आमदा। चुम चुम के चिट्ठी उत्ते अखियां दे लामदा। पहुंची जद चिट्ठी शाह खुशी विच आमदा। चुम चुम के चिट्ठी उत्ते अखियां दे लामदा। खुलक नबी दा वेख दीवाना हो जामदा। कहंदा धन नबी दा जिगरा, धन नबी दा जिगरा रहमत गफार दी। झोंक हबीब वाली सुन लो ओ लोको खुलक, सुन लो ओ लोको खुलक मदनी पीर दा। रैम है कीता किन्ना, रैम वेको किड्डा रैम वेको कीता किन्ना बदरे मुनीर दा। इथे लिहाज कोई नहीं अमीर फकीर दा। हर एक उत्ते रहमत इको जई सरकार दी। झोंक हबीब वाली ऐसे ही गल ने मोलिया सारे जहान नू। चीन जापान ते हिंदुस्तान नू, यूरोप अफ्रीका वेग, यूरोप अफ्रीका वेग सोने दी शान नू। हो गए कुर्बान सारे वेग शक्ल दिलदार दी। झोंक हबीब वाली दस मर्जी की तेरी अल्लाह ले आंदा तैनू कैद विच मेरी पेश ना जावे हुण कि तेरी दलेरी किवें हुण करां तैथी गल विहार दी। झोंक हबीब वाली सीने नू ठार दी। कहंदा समामा जिवें मर्जी बना दिओ, जो दुश्मन दे नाल दुश्मन करदा करा दिओ। छेती मुकाओ मेरा लहू ना सुका दिओ। मारो तलवार जावे जान सरदार दी। झोंक हबीब वाली
کہاں لگا جو کرنا جے چھتی کرو ایویں میرا لو نہ سکائی جاؤ چھڑنا جے چھڑ دیو مارنا جے مار دیو نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف لے گئے تیجے دن پھر آئے سماما کی حال ہے کیا لگا او خیال ہے گل ہوئی ہے چودھری سی نا تے چودھریاں دے دماغ ذرا اچھے ہوندے نے آکڑ بہت ہی ہوندی ہے کیا لگا وہی خیال ہے او تیسرے روز حضرت